اولاداں اج کل ماپیاں دی کھنگ بھی نہیں جردیاں اولاداں اج کل ماپیاں دی کھنگ بھی نہیں جردیاں پتر پاویں جان بھی منگے پتر پاویں جان بھی منگے ماواں نہ نہیں کر دیاں اولاداں اج کل ماپیاں دی کھنگ بھی نہیں جردیاں خون جگر دا دے کے ماواں بچڑیاں نو پال دیاں خون جگر دا دے کے ماواں بچڑیاں نو پال دیاں تپے سڑ کے پال ڈھر کے تپے سڑ کے پال ڈھر کے اولاداں نو سنبھال دیاں دکھ دیاں پتراں دے دکھ دیاں پتراں دے سینے وچ جردیاں اولاداں اج کل ماپیاں دی کھنگ بھی نہیں جردیاں اولاداں اج کل ماپیاں دی کھنگ بھی نہیں جردیاں ماں دے قدماں تھلے جنت وچ حدیث دے آیا ہے ماں دے قدماں تھلے جنت وچ حدیث دے آیا ہے ماں پیو راضی تے اللہ راضی سونے نے فرمایا ہے جیڑیاں اکھاں مانو ویکھن جیڑیاں اکھاں مانو ویکھن او حج مکے دا کر دیاں اولاداں اج کل ماپیاں دی کھنگ بھی نہیں جردیاں حضرات میرے ذمہ جو ڈیوٹی لگائی گئی ہے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا قرآن دا دوجا مقام فرمایا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لا تعبدون الا اللہ ماں باپ کی خدمت ماں باپ ہے حسن سلوک ماں باپ کی فرما برداری حضرات عزت چاندے ہو مقام چاندے ہو کاروبار اندر برکت چاندے ہو گناہوں کی معافی چاندے ہو ماں باپ کی عزت کرو ادب و احترام کرو زندہ نے خدمت کرو ترکہ دعاواں کرو امام کائنات نے فرمایا نسائی دی روایت حضرات جگہ دے پیر فرما رہے نے آقا فرماندے نے ثلاثۃ لا یدخلون الجنہ تین قسم دے بدبخت بندے جنت نہیں جان گے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ثلاثۃ لا یدخلون الجنہ تین قسم دے بدبخت انہاں وچوں سر فرست ماں باپ دا نافرمان ماپیاں نال بدتمیزیاں کرنے والا ماپیاں نو روان والا ماپیاں نو دل ماں باپ دا دل دکھان والا امام کائنات فرماندے نے کدی جنت نہیں جائے گا اس مرشد پاک دی بات ہے جن دی ساتھ بھی سچی جن دی بات بھی سچی حضرات جو امام الانبیاء دی بات متعلق ساڑھا منحج ساڑھی دعوت مرکزی جمعیت اہل حدیث فرس پاکستان دی دعوت پیغام میسج دے جس طرح قرآن پاک دیاں آیتاں نے انج نبی پاک دیاں باتاں نے نہ قرآن پاک دی آیات اندر شک ہے نہ مرشد پاک دی بات اس امام الانبیاء نے جو نبوت دا تاج لے کے آیا دوجا ختم نبوت دا دو تاج ایک نبوت دا تاج دوجا ختم نبوت
محبت دا تاج اس مرشد پاک نے فرمایا ماں باپ دا بے ادب گستاخ کدی بھی جنت نہیں جائے گا. حضرات پیغمبر دی بات عظمت شان اور اہمیت نبی پاک دی بیعت دی اہمیت بیان کرا. خدا دی قسم جو آپ دی زبان وچوں الفاظ نکل جان او کدی بھی غلط نہیں ہوندے. جن دی بات بھی اللہ، ذات بھی اللہ، ازواج بھی اللہ، اصحاب بھی اللہ، انگ انگ تے لو لو اللہ. پیغمبر دنیا تے آئے دادا عبدالمطلب کہہ رہے ہیں بڑے بڑے پوترے میرے پوترے جیسا کسی دا پوترا کوئی نہیں. ماں آمینہ کہہ رہی بڑے بڑے بال میرے بیٹے جیسا کسی دا بیٹا کوئی نہیں. حلیمہ سعدیہ فرما رہی ہیں میرے بچے جیسا کسی دا بچہ کوئی نہیں. بلال طلحہ زبیر نے فرمایا ساجے مرشد پاک جیسا کسی دا مرشد کوئی نہیں. ابو بکر و عمر نے فرمایا ساجے دماد جیسا کسی دا دماد کوئی نہیں. رب ذوالجلال نے فرمایا لوگوں باتاں تواڈیاں ٹھیک نے میرے محمد جیسا میں رب دے پورے خزانے اندر کوئی نہیں. اس کائنات زمانے اندر کوئی نہیں. وجہ کائنات بنائی کائنات دا ذرہ ذرہ پیغمبر نو افضل تے اعلیٰ بنایا. کائنات دے ہاتھ بنائے پیغمبر دے ہاتھ سب نالو اللہ. کائنات دے پیر پیغمبر دے پیر سب نالو اللہ. کائنات دے سینے پیغمبر دے سینہ سب نالو اللہ. کائنات لئی بڑے بڑے شہر میرے پیغمبر لئی مدینہ آلہ بنایا. کائنات لئی یار سجن پہ لئی آمینہ دے لال لئی ابو بکر عمر عثمان علی بلال خبیب طلحہ زبیر آلہ بنائے. رب کہہ رہے نے محبوبہ تو مصطفیٰ ہے میں خدا ہوں تیری مصطفائی لا شریک میری خدائی لا شریک تیرا مقام ازل تو اعلیٰ. تاکہ دنیا کائنات اندر پتہ چل جائے لوگوں اس دنیا جہان اندر عبادت ایک عرش والے رب دی چلے گی اطاعت کو محمد مصطفیٰ دی چلے گی. کاروان دعوت قرآن و حدیث مرکز جمعیت اہل حدیث پاکستان.